علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اسلام دا جواب محبت پیار دے نال دو۔ تسی ہونے ہی تھکے پے ہیں، ایتا بیان شروع بھی نہیں ہوا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ العلی الکبیر المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والکمال، الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا، وداعیا الی اللہ بإذنہ، وسراجا منیرا، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد، کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم، انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد، کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم، انکا حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری، واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، رب زدنی علما رب زدنی عملا۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایھا الناس انا
خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. کیویں میں بولاواں احسان مالکا کیویں میں بولاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا کیویں میں بولاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا سانو تو بنایا انسان مالکا نعمتاں ہزاراں بے شمار ملیاں نعمتاں ہزاراں بے شمار ملیاں گنیاں نہ جان بے حساب ملیاں گنیاں نہ جان بے حساب ملیاں دتا رہن سین لئی دتا رہن سین لئی مکان مالکا سانو تو بنایا انسان مالکا سانو تو بنایا انسان مالکا اکھاں کن نک دند نل موتی انمول نے اکھاں کن نک دند نل موتی انمول نے دل تے دماغ جے خزانے ساڈے کول نے دل تے دماغ جے خزانے ساڈے کول نے دل تے دماغ جے خزانے ساڈے کول نے بولن لئی دتی اے زبان مالکا کیوں جی ایویں کہ نہیں بولن لئی دتی اے زبان مالکا کیویں میں بولاواں احسان مالکا کیویں میں بولاواں احسان مالکا سارے احسان مولا تیرے ساریاں تو ود اے سارے احسان مولا تیرے ساریاں تو ود اے پر ایک احسان جیڑا ساریاں تو ود اے سارے احسان مولا تیرے ساریاں تو ود اے پر ایک احسان جیڑا ساریاں تو ود اے ساریاں تو ود اے کیڑا دتا سانو تڑپ جائی دتا سانو نبی سلطان مالکا دتا سانو نبی سلطان مالکا کیویں میں بولاواں احسان مالکا کیویں میں بولاواں احسان مالکا کیویں میں بولاواں احسان مالکا سامعین محترم
واجب الاحترام بزرگوں بھائیوں اور میرے عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری پردہ نشین معززات مکرمات، عزت دلائق عزت مند میری روحانی اسلامی ماں اور بہنوں، اس مسجد کی زندہ دل انتظامیہ، زندہ دل منتظمین، زندہ دل خطیب و امام، اور شہر فیصل آباد دے غیور باشعور باوقار مسلمان، میں دعا کرنا اللہ جس طرح اسی اج تیرے گھر دے اندر اکٹھے ہوئے ہیں، میرے مالکا تینوں پتہ ہے میں مسافر ہاں اور مسافر دی دعا تو کدی بھی رد ہاں۔ اللہ جس طرح اسی اج مسجد دے اندر اکٹھے ہوئے ہیں، تیرے گھر دے اندر اکٹھے ہوئے ہیں، میرے مالکا کل قیامت والے دن نبی پاک دے ہو دے کوثر دے سانو اسی طرح ہی اکٹھے فرما۔ اے میرے مولا، اس درس قرآن دے اندر اگر کوئی بیمار آیا ہے انہوں شفا عطا فرما۔ میں تواڈیاں زباناں چو آمین سننا چاہنا، یار کی پتہ ہے کہ دی آمین دے نال کام بن جانا ہے۔ اللہ اس مجلس دے اندر، اس درس قرآن دے اندر اگر کوئی میرا بھائی، کوئی میرا ویر، کوئی بزرگ، کوئی عالم، کوئی فاضل، کوئی تاجر، کوئی ذمہ دار اور پردے دے اندر بیٹھن والی میری ماں بہن، اللہ کوئی بھی بیمار آئے انہوں شفا عطا فرما۔ اے میرے شاہ، اگر کوئی دکھی آئے اللہ انہوں سخ عطا فرما۔ اے میرے مولا، اگر کوئی مکے مدینے تو ترسیا آئے اللہ اودیاں پیاساں بجا۔ اللہ سونیا جڑے باہر بیٹھے نے انہوں اندر آن دی توفیق عطا فرما۔ بھائیو، بزرگو، ویرو، دوستو، ماشاءاللہ آگے نے اللہ نے توفیق دے دیتی، آئی گئے۔ میں بے حد مشکور ہاں، شکر گزار ہاں اپنے پیارے بھائی، محترم بھائی، بڑے ہی مخلص بھائی، محترم جناب حضرت مولانا صدق توصیف سلفی صاحب، جنہوں نے اج سانو اپنی زیارت دا موقع دیتا ہے، اور اللہ سونیا جنہوں نے اج دے درس قرآن دا انتظام کیتا ہے، میرے محترم بھائی صدق توصیف صاحب اور انہوں دی انتظامیہ، انہوں دے بھائی جنہوں نے اج دا انتظام کیتا ہے، اللہ سونیا انہاں ویراں واسطے، سن والیاں واسطے، سناؤن والیاں واسطے کل قیامت والے دن اس درس قرآن نو ذریعہ نجات بنا۔ میں انشاءاللہ زیادہ وقت نہیں لواں گا، میں چند منٹوں دے اندر اپنی گفتگو سمیٹن دی کوشش کراں گا، کیونکہ مینوں پتہ ہے تانوں بھوک لگی ہے، کھانے دا ٹائم ہے۔ یقیناً سارے ہی مغرب دی نماز پڑھ کے تقریباً 80-90% کھانا کھاندے نے، کوئی 10% نے جڑے مغرب تو پہلے ہی کھانا کھا لیندے، لیکن انشاءاللہ تسی بھوکے بیٹھے ہو، اللہ پاک نے تانوں اج اپنی رحمت دے نال رجا دینا ہے۔ جاؤ مسافر دی دعا ہے انشاءاللہ الرحمن۔ میں دعا کرنا اللہ جتنے بھی آئے نے اللہ کل قیامت والے دن انہوں جنت دا کھانا نصیب فرما۔ بھائیو، بزرگو، ویرو، دوستو، آج دنیا دے اوپر ہر انسان اپنے ذہن دے اندر یہی بات لے کے ٹریا پھردا ہے، یہی ذہن لے کے ٹریا پھردا ہے کہ میں کامیاب ہو جاواں۔ اگر کسی دے کول دکان ہے، انہیں دکان دا کام شروع کیتا ہے، وہ بندہ یہ سوچتا ہے کہ میں اس دکان دے اندروں کامیاب ہو جاواں،
اگر کوئی سیاست دے اندر ہے او دا ذہن ایوے کہ میں سیاست دے اندروں کامیاب ہو جاواں، اگر جیڑا بھی بندہ ہے کوئی بھی کاروبار اس بندے نے شروع کیتا ہے وہ کہندا ہے کہ میں اس کاروبار دے اندروں کامیاب ہو جاواں۔ بھائیو، بزرگوں، ویرو، دوستو، انسان یہ ذہن لے کے پھردا ہے کہ کامیاب او بندہ ہے جہدے کول نوٹ زیادہ نے، کامران کامیاب او بندہ ہے جہدے کول ووٹ زیادہ نے، وہ بندہ کامیاب ہے۔ آج انشاءاللہ اپا اللہ دے قرآن دے کولوں پوچھنے، سونیا خالقہ، سونیا مالکہ، تیرا قرآن کی کہندا ہے کہ کامیاب کون نے؟ دعا کرو میں جو کچھ بیان کراں اللہ پاک منوں اور تانوں سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ بھائیو، بزرگوں، ویرو، دوستو، انشاءاللہ اج میں تساں احباب نو دسنا ہے کہ کامیاب کیڑے لوگ نے۔ نوٹاں ووٹاں والے کامیاب نے، بینک بیلنس والے کامیاب نے، دنیا دے مال والے کامیاب نے، بڑیاں بلڈنگاں والے کامیاب نے، بڑیاں سونیاں کوٹھیاں والے کامیاب نے، بڑیاں پیاریاں گاڑیاں والے کامیاب نے، یا پھر اللہ دے قرآن والے کامیاب نے؟ جنہاں نے دل دے اندر تقوی اختیار کر لیا، پرہیزگاری اختیار کی تھی، وہ کامیاب نے یا پھر نوٹاں ووٹاں والے کامیاب نے؟ آئیے ذرا توجہ کر دیا جانا۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ علیہ السلام دا نامی اس میں گرامی آئے، محبت دا مظاہرہ کریا کر، نبی پاک تے درود و سلام پڑھیا کر۔ ایک بار نبی پاک تے درود پڑھیں گا، اللہ ذوالجلال تیرے اوپر دساں رحمتاں دا نزول فرمان گے۔ ایک بار نبی پاک تے درود پڑھیں گا، اللہ ذوالجلال تیرے 10 درجے بلند کر دیں گے۔ ایک بار نبی پاک تے درود پڑھیں گا، اللہ ذوالجلال تیرے 10 گناہ مٹا دیں گے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم، او لوگو اللہ پاک دا قرآن کی فرما رہے ہیں، آپ علیہ السلام دے سینے مبارک تے اترن والا اللہ ذوالجلال دا قرآن کی فرما رہے ہیں۔ سنو لوگو اللہ پاک دا قرآن فرمایا، یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر۔ اللہ اکبر، اللہ۔ اور لوگو اللہ پاک دا قرآن کی فرما رہے ہیں، سونے خالق کے کائنات نے کی فرمایا، یا ایھا الناس، اے دنیا جہان دے اندر بسنے والے لوگو، اے دنیا جہان دے اندر رہنے والے لوگو، یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی، اسی تانوں ایک مرد دے اندروں پیدا کیتا ہے، اسی تانوں ایک عورت دے اندروں پیدا کیتا ہے۔ او لوگو میرے سونے مال کے کائنات نے صاف چٹا کہہ دیتا ہے، فرمایا، یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی، ایک مرد ایک عورت کے اندر سانو پیدا کیتا ہے اللہ ذوالجلال نے۔ اگے اللہ پاک نے کی فرمایا ہے، انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا، شعوبا وقبائل لتعارفوا۔ اللہ پاک نے فرمایا، وہ دنیا جہان دے اندر بسنے والے لوگوں توجہ کرو، بھائی بزرگوں میری ول توجہ کرو۔ آقا علیہ السلام دے سینے مبارک تے اترن والا اللہ پاک دا قرآن فرما رہا ہے، وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا۔ سونے خالق کے کائنات نے فرمایا، وہ لوگوں ایک قبیلے کس واسطے بنائے گئے، ایک برادریاں کس واسطے بنائیاں گئیاں، ایک بستیاں کس واسطے بنائیاں گئیاں، ایک شہر کس
واسطے بنائے گئے؟ یہ صوبے کس واسطے بنائے گئے؟ یہ ملک کس واسطے بنائے گئے؟ یہ گاؤں کس واسطے بنائے گئے؟ اور لوگوں میرے سونے خالق کائنات نے فرمایا میرا فیصلہ نہیں، وہ لوگوں میں اپنے کولوں نہیں کہہ رہا، میرے بڑے نہیں کہہ رہے اللہ اکبر اللہ اللہ، بلکہ سونے خالق کائنات دا قرآن کہہ رہے ہیں وہ لوگوں قرآن تے سچائی، قرآن تے اقوال ہے۔ فرمایا وقبا لتعارفوا، فرمایا سارا کچھ لوگوں تعارف واسطے بنایا ہے، ایک قبیلے تعارف واسطے بنائے گئے، یہ برادریاں تعارف واسطے بنائیاں گئیاں، یہ ذاتاں پاتاں لوگوں تعارف واسطے بنائیاں گئیاں۔ ایتھوں پتہ چل جائے وہ لوگوں ذات جنی مرضی اچھی ہوئے اللہ ذوالجلال دے ہاں اچھی ذات والا لوگوں بندہ عزت والا نہیں، اللہ پاک دے ہاں سید بندہ لوگوں کامیاب نہیں، اللہ پاک دے ہاں بلوچ بندہ کامیاب نہیں، اللہ پاک دے ہاں کسی بھی برادری دے نال تعلق رکھن والا انسان کامیاب نہیں۔ وہ لوگوں چاہے بلوچ ہوئے، چاہے جٹ ہوئے، چاہے ملک ہوئے، چاہے سید ہوئے، کسی بھی ذات دے نال تعلق رکھنے والا انسان کامیاب نہیں، بلکہ سونے خالق کائنات نے فرمایا، سونے مالک کائنات نے فرمایا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ، ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ پاک نے فرمایا میرے ہاں بے شک وہ بندہ کامیاب ہے، وہ بندہ عزت والا ہے، وہ بندہ شان والا ہے، وہ بندہ مقام والا ہے جہدے دل دے اندر تقوی آ گیا، جہدے دل دے اندر پرہیزگاری آ گئی، وہ لوگوں اللہ پاک دے کولوں ڈرن والا بندہ کامیاب ہے، اللہ ذوالجلال دے کولوں ڈرن والا انسان کامیاب ہے۔ اللہ اکبر اللہ اللہ، اے نوٹاں ووٹاں تے مان نہ کریا کرو، دنیا دی دولت تے مان نہ کریا کرو، اے دنیا دی دولت لوگ اس دنیا تے چھوڑ جانی ہے، ہر چیز دنیا تے چھوڑ جانی ہے، اگر ساڈے نال کوئی چیز جائے گی تے نیک اعمال جان گئے، نیکیاں کیتیاں ہوئیاں نال جان گئیاں، وہ لوگ ایمان والے کے جاؤ، اللہ پاک دے کولے ایمان والی دولت لے کے جاؤ، اللہ ذوالجلال دے کولے دنیا والی دولت نہ لے کے جاؤ، کل قیامت والے دن دنیا دی دولت نے کم نہیں آنا، ساڈے ماں باپ نے ساڈے کم نہیں آنا، ساڈے ویراں نے ساڈے کم نہیں آنا، ساڈیاں بہناں نے ساڈے کم نہیں آنا، ساڈے رشتہ داراں نے ساڈے کم نہیں آنا، برادری والے نے کم نہیں آنا، وہ لوگ یاراں نے کم نہیں آنا، جڑے بڑے بڑے اج دعوے کردے نے کہ یار میں تیرے نال جیواں گا، تیرے نال مراں گا، میں تیری خاطر بڑا کچھ کر دیاں گا، میں تیری خاطر سب کچھ قربان کر دیاں گا۔ اور میرے ویرا یہ یار جدوں پریشانی آندی ہے، جدوں مصیبت آندی ہے، جدوں تنگی آندی ہے، اے یار تے دنیا دے اوپر ہی بے وفا بن جاندے نے، کل قیامت والے دن تیرے کون کم آئے گا؟ نیک اعمال کم آن گے، نیک اعمال کم آن گے، نیکیاں کیتیاں ہوئیاں کم آن گیاں، وہ لوگوں نیکیاں کر کے اللہ پاک دے ہاں کامیاب بن جاؤ، اللہ دیاں نظراں دے اندر عزت والے بن جاؤ، اللہ دیاں نظراں دے اندر شان و شوکت والے بن جاؤ، اللہ ذوالجلال دیاں نظراں دے اندر مقام والے بن جاؤ، اللہ دی قسم تقوی اختیار تسی کر لو، پرہیزگاری اختیار تسی کر لو، دنیا دے اوپر بھی عزت والے بن جاؤ گے، آخرت دے اندر بھی عزت والے بن جاؤ گے۔ اللہ پاک نے فرمایا ان اللہ علیم خبیر، اللہ اکبر اللہ اللہ، فرمایا بے شک ان اللہ علیم خبیر، اللہ پاک نو ہر چیز دی خبر ہے، وہ سونا مالک سب کچھ جاندا ہے، وہ لوگوں نو پتہ ہے کہ کل صبح نو کی ہونا ہے، آج تو 10 سال بعد کی ہونا ہے، آج تو 20 سال بعد کی ہونا ہے، آج تو 50 سال بعد کی ہونا ہے، وہ لوگوں ساریاں خبراں میرے سونے مالک کائنات نو ہے، سانو تے یہ بھی نہیں پتا کہ سانو اگلا سال بھی آنا ہے کہ نہیں آنا، وہ لوگوں کامیاب بننا چاہتے ہو اللہ دے اوپر بھروسہ کر لو، ایمان والے بن جاؤ، وہ لوگوں تقوی والے بن جاؤ، پرہیزگاری والے بن جاؤ، 5 وقت دے پکے تے سچے نمازی بن جاؤ، وقت تے نمازاں ادا کرن والے بن جاؤ، فجر نو فجر دے ٹائم تے ادا کریا کرو، ظہر نو ظہر دے ٹائم تے ادا کریا کرو، عصر نو عصر دے ٹائم تے ادا کریا کرو، مغرب نو مغرب دے ٹائم تے ادا کریا کرو، عشاء نو عشاء دے ٹائم تے ادا کریا کرو، اے 5 نمازاں پابندی دے نال ادا کریا کرو، اپنی من مرضیاں نہ کریا کرو، اگر اسی جماعت دے نال نماز نہ پڑھاں گے، جماعت دے نال نماز ادا نہ کریں گے، ساڈیاں نمازاں دا کوئی فائدہ نہیں، جان بوجھ کے نمازاں لیٹ نہ کریا کرو، او لوگوں کامیاب بننا چاہندے ہو، کامیاب بننا چاہندے ہو، اللہ دے ہاں
عزت والے بننا چاہتے ہو میرے ویرو 5 وقت دے پکے تے سچے نمازی بن جاؤ اللہ پاک نو اے عمل بہت ہی زیادہ پسند ہے میرے سونے مالک نے اس عمل دے نال بہت زیادہ پیار ہے اپنے کولوں باتاں نہیں کر رہا او لوگو اپنے کولوں بات نہیں کر رہا بلکہ حدیث بول رہا آقا علیہ الصلوۃ والسلام دے کولے ایک آن والا آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیارا جا صحابی آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولے آ کے کہندا ہے جیدا نام عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کہندا سونیا محبوبہ سونیا نبی ای العمل احب الی اللہ ای العمل احب الی اللہ آقا علیہ السلام عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کہندے سونیا محبوبہ سونیا نبی آقا جی اللہ دے ہاں سب تو اچھا عمل کیڑا ہے اللہ پاک نو کس عمل دے نال پیار ہے اللہ ذوالجلال نو کیڑا عمل پیارا لگدا ہے او لوگوں آقا علیہ السلام نے سب تو پہلے کی فرمایا الصلاۃ لوقتها فرمایا میرے پیارے عبداللہ میرے سونے صحابی میرے پیارے صحابی اللہ دے ہاں وقت نماز پڑھنے والا عمل بہت زیادہ اللہ اچھا ہے اللہ پاک نے اس عمل دے نال بڑا پیار ہے اللہ پاک نے اس عمل دے نال بڑیاں محبتیں ہیں اور میرے ویرو میرے سونے نبی نے بھی یہی فرمایا ہے کہ لوگوں 5 وقت دے نمازی بن جاؤ 5 وقت دے پکے تے سچے نمازی بن جاؤ وقت تے نماز ادا کریا کرو اگر وقت تے نماز ادا کرو گے تسی عزت والے بن جاؤ گے شان والے بن جاؤ گے مقام والے بن جاؤ گے عظمت والے بن جاؤ گے اور لوگوں جس عمل دے نال اللہ پاک نو پیار ہے جیڑا عمل انسان کرے گا او عمل اگر انسان نے کیتا اللہ پاک نو اس عمل دے نال بڑا پیار ہے او انسان دے نال بھی بڑا پیار ہوئے گا اس انسان دے نال بھی بڑیاں محبتاں ہون گیاں قاری صدق تسیر صاحب بیٹھے نے میری تائید کرن گے او لوگوں سنو اللہ دی قسم اٹھا کے کہنا تسی کامیاب بننا چاہندے ہو 5 وقت دے پکے تے سچے نمازی بن جاؤ نوٹاں ووٹاں تے یقین نہ کریا کرو اے دنیا دی دولت تے یقین نہ کریا کرو اے سب کو لیتے ہی چھوڑ کے جانا ہے 5 وقت تینوں اللہ پاک اپنے گھر دے اندر بلاوندا ہے فرمایا حیا للصلاۃ میری بات توجہ کرو یار حیا للصلاۃ حیا للفلاح آقا علیہ السلام وہ لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ بن مسعود نے سوال کیتا ہے نبی پاک نے دس دیتا اللہ پاک لوگوں 5 دفعہ بلوندا ہے آؤ کامیابی دی طرف آجو کامیابی دی طرف آجو نماز دی طرف آجو فلاح دی طرف لیکن اسی کامیابیاں نوٹاں دے اندر لبنے ہاں میں بس کراں سن دے نعرہ تکبیر مولانا عبدالحفیظ تبسم صاحب تسی سارے زندہ باد او مسلمانوں سنا پیار دے محبت نال کامیاب بننا چاہندے ہو کامیاب بننا چاہندے ہو نبی دے صحابہ دی طرف دیکھو ابو بکر صدیق دی طرف دیکھو فاروق اعظم دی طرف دیکھو عثمان و علی دی طرف دیکھو وہ لوگوں 1,44,000 صحابہ دی طرف دیکھو اللہ دی قسم کامیاب بن کے گئے دنیا دے اوپر عزت والے بن گئے دنیا دے اوپر شان والے بن گئے انہاں نے بھی کلمہ اس نبی دا پڑھیا جیدہ کلمہ اسی پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ اکبر اللہ اے میرے پیغمبر دے صحابہ اے میرے پیغمبر دے یار میرے پیغمبر دے جانثار وہ لوگ دنیا دے اوپر مقام والے بن گئے دنیا دے اوپر عزت والے بن گئے اللہ پاک نے فرمایا رضی اللہ عنہم ورضوان رضی اللہ عنہم ورضوان کون صحابہ کون میرے پیغمبر دے جانثار یار جنہ دے بارے پیار دے نال کہا کرنا تہاڈا ایمان تازیاں کردا جاواں تہاڈا ذوق تازیاں کردا جاواں کہ انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے
ਉਹਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਜਾਨਾਂ ਨਾਲੇ ਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ ਤਾਈਓ ਰੱਬ ਨੇ ਵੀ ਰੁਤਬੇ ਕਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ ਤਾਈਓ ਰੱਬ ਨੇ ਵੀ ਰੁਤਬੇ ਕਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ ਆਕਾ ਦੇ ਇਸ਼ਾਰਿਆਂ ਤੇ ਕੁਰਬਾਨ ਹੋ ਗਏ ਆਕਾ ਦੇ ਇਸ਼ਾਰਿਆਂ ਤੇ ਕੁਰਬਾਨ ਹੋ ਗਏ ਜੰਨਤਾਂ ਦੇ ਉਹਨਾਂ ਲਈ ਐਲਾਨ ਹੋ ਗਏ جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے بار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اس سفر دے وچ جننے موٹیاں تے چایا سی کنے چایا سی کنے سفر دے وچ جننے موٹیاں تے چایا سی سفر دے وچ جننے موٹیاں تے چایا سی سب پاویں ڈنگ مارے یار نہیں جگایا سی سب پاویں ڈنگ مارے یار نہیں جگایا سی سب پاویں ڈنگ مارے یار نہیں جگایا سی اج بھی آقا جی دے نال ستے نے اج بھی آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو دیکھ لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو دیکھ لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو دیکھ لو ذرا بھی نہیں ڈولیا بل دے انگاریاں تے کلمہ سی بولیا بل دے انگاریاں تے کلمہ سی بولیا بل دے انگاریاں تے کلمہ سی بولیا کلمہ سی بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آؤ لوگوں محبت پیار دے نال سنو اللہ پاک دے ہاں کیڑے بندے مقام والے اللہ ذوالجلال دے ہاں کون عظمت والا ہے اللہ پاک دے ہاں کون شانہ والا ہے اللہ پاک دا قرآن کی فرما رہا ہے فرمایا یا ایوہ الناس يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله يتقاكم إن الله عليم خبير اللہ اکبر اللہ وہ لوگوں عزت والے بننا چاہتے ہو 5 وقت دے نمازی بن جاؤ کامیاب بننا چاہتے ہو 5 وقت دے نمازی بن جاؤ نماز دی تلقین تے میرے پیارے سلوی صاحب بھی کر دینے وہ لوگوں بے نمازی نہ بنو بے نمازی نہ بنو ہر جمعے تانوں نماز دا پیغام دیندے نے جو بھی مرضی موضوع ہے لیکن موضوع دے اندر نماز دا ذکر ضرور آندا ہے اور میرے ویرو 5 وقت دے نمازی بن جاؤ 5 وقت دے سچے تے پکے نمازی بن جاؤ عزت والے بن جاؤ گے شان والے بن جاؤ گے مقام والے بن جاؤ گے کامیاب و کامران ہو جاؤ گے اور لوگوں تو ایک صحابی دے نال تھوڑیاں ملاقاتاں کراواں تھوڑیاں کہ جاؤ لوگوں یا نبی پاک دے یار دے نال ملاقاتاں کراواں ہے تے لوگوں غریب جے ہے تے غلام ہے تانوں پتہ تے چل گیا ہوئے گا کیڑا غلام ہے کیڑا غریب ہے آؤ لوگوں پیار دے نال سناؤ آقا علیہ السلام ایک دن اپنے صحابہ دے اندر بیٹھے نے چپ کر جو
نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ انج کر کے نبی پاک دے کولے بیٹھے نے، سجے بھی نبی پاک دے صحابہ، کھبے بھی نبی پاک دے صحابہ، پیچھے بھی نبی پاک دے صحابہ، اور لوگوں اگے بھی نبی پاک دے صحابہ، ارد گرد نبی پاک دے صحابہ آقا علیہ الصلوۃ والسلام دے کولے بیٹھے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے میرے صحابہ، میرے سونے صحابہ، میرے جلیل القدر صحابہ، اے میرے پیارے صحابہ، اے میرے یارو، میں رات معراج تے گیا سا، جنت دیاں سیراں کیتیاں، پہلے آسمان تے گیا، دوسرے تیسرے چوتھے پنجویں ستویں، او لوگو آقا علیہ الصلوۃ والسلام، او لوگو اللہ پاک دے کول گئے، اللہ ذوالجلال دے کولے نہیں گئے، اللہ پاک دے کولے نہیں گئے، گئے سی اللہ نو نہیں ویکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے، اللہ پاک نو کئی کہندے کہ اللہ پاک نو دیکھے۔ حضرت موسیٰ علیہ السلام نے بڑی کوشش کی تھی کہ اللہ سونیا میں تیرا دیدار کرنا ہے، حضرت موسیٰ علیہ السلام نے دیدار کر سکے، اللہ پاک نے فرمایا اے موسیٰ کل قیامت والے دن ہی انشاءاللہ دیدار کراواں گا، نہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دیکھا ہے۔ آؤ سنو محبت پیار دے نال، او لوگوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ انج کر کے لوگوں نبی پاک دے کولے بیٹھے نے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ، میں رات معراج تے گیا تے میں جنت دیاں سیراں کیتیاں، نال میرے حضرت جبریل علیہ الصلوۃ والسلام بھی نے، چلدیاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کنا دے اندر او لوگوں انسانی قدماں دی آواز سنائی دیتی گئی۔ آقا علیہ السلام نے فرمایا، نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے جبریل، اے میرے پیارے دوست جبریل، اتنا خوش نصیب انسان کون ہے؟ دیکھو لوگوں کامیاب کون ہے، کامران کون ہے؟ کیا نوٹاں ووٹاں والا عزت والا ہے، کیا دنیا داری والا عزت والا ہے، یا تقوی والا عزت والا ہے، یا دنیا دی دولت والا عزت والا ہے، یا پھر ایمان دی دولت والا عزت والا ہے؟ آقا علیہ السلام نے فرمایا جبریل کیڑا اتنا خوش نصیب انسان ہے، کیڑا انہیں نصیباں والا انسان ہے، انہیں قسمتاں والا انسان ہے جیڑا میرے تو پہلے جنت دیاں سیراں کری جا رہے ہیں۔ اللہ ذوالجلال نے دیکھیا سونیا مالکا، سونیا نبیا، سونیا محبوبہ، اے میرے پیارے نبی تیرے تو پہلے کوئی جنت دے اندر داخل نہیں ہو سکتا، تیرے تو پہلے کوئی جنت دیاں سیراں نہیں کر سکتا، کوئی جنت دا دروازہ نہیں کھول سکتا، لیکن اے میرے پیارے محبوب، میرے سونے محبوب، اور لوگوں جبریل علیہ السلام نے فرمایا آقا جی بے شک تواڈے تو پہلے کوئی جنت دیاں سیراں نہیں کر سکتا، کوئی جنت دے اندر داخل نہیں ہو سکتا، لیکن آقا جی ایک تواڈا پیارا جہا صحابی، تواڈا پیارا جہا صحابی، سونے موٹے موٹے ہونٹ نے، آقا جی کالے جے رنگ والے، آقا جی غلام ہے، آپ بھی غلام ہے، خاندان پورا ہی غلام ہے، اللہ اکبر اللہ اللہ، سونےو آقا جی دا نام بلال حبشی رضی اللہ تعالی عنہ ہے، سونےو کس وجہ تو اللہ پاک نے عزتاں دے دیتیاں، اور میرے نبی، میرے پیارے نبی، اور لوگوں جبریل علیہ السلام فرما رہے ہیں آقا جی کس وجہ تو عزتاں دیتیاں، آقا جی کالے جی رنگ والا بلال، کالے جی رنگ والا غلام بلال، آقا جی توحید دی خاطر مارا کھان والا، سونےو توحید دی خاطر انگاریاں تے لیٹن والا، سونےو ماراں تے برداشت کر لیاں، انگاریاں تے لیٹنا تے برداشت کر لیا، لیکن آقا جی توحید دے نال بے وفائیاں نہیں کیتیاں، نبوت رسالت دے نال بے وفائیاں نہیں کیتیاں، سونےو چلتا زمین تے لیکن پیراں دی ہر جنت دے اندر سنائی دتی جا رہی ہے، اللہ اکبر اللہ اللہ، وہ لوگوں میرا پیارا بلال نہ کوئی دنیا دی دولت ہے، نہ بینک بیلنس ہے، بلکہ لوگوں ایمان دی دولت ہے تے سارے صحابہ بڑی عظمت والے ہے تے سارے صحابہ بڑے مقام والے ہے تے سارے صحابہ بڑی شان والے، لیکن لوگوں اللہ دی قسم میرے پیغمبر دا پیارا بلال، میرے پیغمبر دا سونا بلال اوپروں کالا ہے لیکن اندروں سونا ہے، صورت دا تے کالے سیرت دا سونا ہے، اللہ اکبر اللہ اللہ، امیہ نے میرے پیارے بلال نو بڑا پریشان کیتا، انگاریاں تے لوگوں لٹا کے اللہ دی قسم اگ دے انگاریاں تے لٹایا، لیکن بلال نے کیا امیہ جنہ مرضی ظلم کر لے، امیہ جنہ مرضی ستا لے، لیکن نبی دے نال بے وفائیاں نہیں کراں گا، توحید دے نال بے وفائیاں نہیں کراں گا، اللہ پاک دے نال بے وفائیاں نہیں کراں گا، او لوگوں کیونکہ اب بلال حبشی نے میرے نبی دا کلمہ پڑھ
لیا ہے۔ بلال حبشی نے میرے آقا علیہ السلام دا چہرہ دیکھ رہا، اللہ پاک نے میرے نبی نو اتنا سونا بنایا، اتنا پیارا بنایا۔ بلال حبشی کہندے نے او امیہ تو چہرے دا تے چٹا ہے لیکن اندروں تو کالا ہے، چہرے دا چٹا ہے اندروں کالا ہے۔ او لوگو آقا علیہ السلام دے یار نے فرمایا امیہ جنہ مرضی ظلم کر لے میں اس سونے نبی نو نہیں چھڑ سکتا۔ اللہ اکبر اللہ۔ امیہ نے ظلم تے کیتے لیکن بلال نے لوگوں وفات اخیر کر دیتے، امیہ نے جفات اخیر کر دیتے، او لوگوں میرے پیارے بلال نے وفات اخیر کر دیتے۔ اللہ اکبر اللہ۔ پیارے بلال کون میرا بلال، کون میرا پیارا بلال، سنا دیئے پھر قاضی صاحب۔ حبشوں آئی شان تک لے، حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے۔ آقا پوچھ دے جنت دے اندر، آقا پوچھ دے جنت دے اندر، اے ٹردا اے کوئی ہور پیا، چلدا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا، چلدا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا، کالے رنگ وچ جمال تکیا اے، کالے رنگ وچ جمال تکیا اے، حبشاں دا ایک لال تکیا اے، کالے رنگ وچ جمال تکیا اے، حبشاں دا ایک لال تکیا اے، جس نے سونا بلال تکیا اے، جس نے سونا بلال تکیا اے۔ آقا پوچھ دے جنت دے اندر، آقا پوچھ دے جنت دے اندر، اے ٹردا اے کوئی ہور پیا، چلدا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا، جنتاں دے وچ شور پیا۔ اللہ پاک دا قرآن فرما رہا ہے، فرمایا یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر۔ آخری واقعہ تے میرا سلام ہے۔ اور لوگوں صحیح البخاری دی حدیث ہے، کون ایمان، اور لوگوں کیڑا بندہ ایمان والا ہے، کیڑا بندہ کامیاب و کامران ہے، بینک بیلنس والا کامیابی یا کون ہے۔ اللہ اکبر اللہ۔ این کر کے لوگوں صحیح البخاری دی حدیث ہے، آقا علیہ السلام دے شہر دے اندر نبی پاک دی پاک مسجد، لوگوں پاک مسجد نبوی دیاں صفائیاں کرنے والی ایک غریبنی جی بی بی ہے، ایک بڈھی جی بی بی ہے، مسجد نبوی دیاں صفائیاں کریا کر دی سی۔ اللہ اکبر اللہ۔ ایک وقت ایسا آ گیا، ایک ٹائم ایسا آیا ہے لوگوں، ایک وقت ایسا آیا جیڑا انبیاء کرام تے بھی آیا ہے، جیڑا لوگوں نبی پاک دے یاراں تے بھی آیا ہے، جیڑا محدثین تے بھی آیا ہے، جیڑا اولیاء کرام تے بھی آیا ہے۔ اللہ اکبر اللہ۔ اور لوگوں اے بی بی وفات پا جاندی ہے، اللہ دے کردہ خیال کریا کر دی، مسجد نبوی دیاں صفائیاں کرنے والی اے بی بی لوگوں وفات پا جاندی ہے۔ رات دا ٹائم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ نے دیکھا نبی پاک تے تھکے آئے نے، آرام کرے جا رہے نے، اور لوگوں دیکھو بی بی کتنی کامیاب ہو گئی، کتنی کامران ہو گئی۔ اللہ اکبر اللہ۔ توجہ دینا سنو،
آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے دیکھے لوگوں اے بی بی تے اللہ پاک دے کولے چلی گئی ہے، وفات پا گئی ہے، اور نبی پاک بھی آرام کری جا رہے نے، نبی پاک تکے آرے آئے نے، نبی پاک نو کیوں اٹھانا ہے؟ آپ خود اس بی بی دا جنازہ پڑھ دینے آؤ۔ وہ لوگوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے یارہ نے چند محلے دیاں عورتوں نو کٹھیاں کیتا تے اللہ اکبر، انہاں عورتوں نے اس بی بی نو غسل دیتا ہے، اس بی بی نو کفن پہنایا ہے، راتوں رات ہی نبی پاک دے یارہ نے اس بی بی دا جنازہ پڑھ دیتا ہے، اللہ اکبر اللہ اللہ۔ اور لوگوں دنیا تے کسے نہیں رہنا، ہر چیز نے اللہ اکبر ہر چیز چھوڑ کے چلے جانا ہے، وہ لوگوں اپنے باپ چھوڑ کے چلے جانا ہے، اپنے ویر چھوڑ کے چلے جانا ہے، اپنے رشتہ دار چھوڑ کے چلے جانا ہے، دنیا چھوڑ کے آخر چلے جانا ہے، کسے رہنا نہیں اس دنیا تے، کسے رہنا نہیں اس دنیا تے، اے دنیا یارو پرائی ہے، کسے رہنا نہیں اس دنیا تے، اے دنیا یارو پرائی ہے، پاویں زندگی 900 سال ہوئے، پاویں زندگی 200 سال ہوئے، ایک روز جدائی جدائی ہے، کسے رہنا نہیں اس دنیا تے۔ اور لوگوں محبت پیار دینا سنو، اے بی بی وفات پا جاندی ہے، نبی پاک دی یارہ نے راتوں رات بی بی نو دفنا دیتا ہے، چند دن گزرے نبی پاک نے دیکھے آئے، او مسجد نبوی دیاں صفائیاں کرنے والی بی بی نظر نہیں آ رہی، مسجد نبوی دا خیال کرنے والی اماری جی غریبنی جی بی بی نظر نہیں آ رہی، بڑھی جی بی بی نظر نہیں آ رہی۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے میرے صحابہ، میرے سونے صحابہ، میرے جانثار صحابہ، میرے جلیل القدر صحابہ، او ماری جی بی بی کدھر چلی گئی ہے؟ اللہ دے گھراں دا خیال کرنے والی بی بی نظر نہیں آ رہی۔ فرمایا سونے کافی دن ہو گئے اوتے بی بی وفات پا گئی ہے، اسی اس بی بی نو راتوں رات ہی دفنا دیتا ہے، اس بی بی نو راتوں رات ہی دفنا دیتا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، او میرے صحابہ تسی منوں کیوں نہیں دسیا، تسی منوں کیوں نہیں دسیا کہ آقا جی او بی بی وفات پا گئی ہے؟ فرمایا سونےو تسی تھکے آرے آئے سی، آرام کری جا رہے سو، اسی اس وجہ تو نہیں اٹھایا کہ کدے نبی پاک دی نیند کے اندر خلل پیدا نہ ہو جائے، اسی اس بی بی نو خود ہی دفنا دینے آؤ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس موقع دے کی فرمایا، فرمایا دلونی علی قبرہا، دلونی علی قبرہا، اے میرے صحابہ میں اس بی بی دی قبر تے لے جاؤ، اے میرے سونے صحابہ میں اس بی بی دی قبر تے لے جاؤ، تسی مینوں کیوں نہیں دسیا کہ وہ بی بی وفات پا گئی ہے؟ مینوں کیوں نہیں اٹھایا کہ بی بی وفات پا گئی ہے؟ اس بی بی دی قبر تے مینوں لے جاؤ، میں اس بی بی دا خود جنازہ پڑھنا چاہنا ہوں۔ وہ لوگوں کون کہندے کہ غائبانہ نماز جنازہ نہیں ہوندا، غائبانہ نماز جنازہ بھی ہو جاندا ہے۔ صحیح البخاری دی حدیث ہے، نبی پاک نے اس بی بی دا خود جنازہ پڑھیا تے غائبانہ نماز جنازہ پڑھیا ہے۔ اللہ اکبر اللہ اللہ۔ نبی پاک نے اس بی بی دی قبر تے جا کے لوگوں چند دن بعد جنازہ بھی پڑھیا تے مغفرت دیاں دعاواں بھی کیتیاں نے۔ اللہ اکبر اللہ اللہ۔ اور لوگوں کیڑا امام الانبیاء میرا سونا نبی جڑا معراج دی رات لوگوں اللہ اکبر اللہ پاک دی جنت دیاں سیراں کر کے آیا، جڑا امام الانبیاء بن گیا ہے، وہ لوگوں جڑا شریعت اعظم بن گیا ہے۔ اللہ اکبر اللہ اللہ۔ اے لوگوں اتنی شان والا نبی اس بی بی دی قبر تے جاندا ہے، اس ماڑی جی بی بی دی قبر تے جاندا ہے۔ اللہ پاک نے اس بی بی نو کتنیاں عظمتاں عطا کر دتیاں، نہ دنیا دی کوئی دولت ہے، نہ دنیا دا کوئی مال ہے، صرف غریبنی جی بی بی تے اللہ دے گھراں دا خیال کرن والی۔ او ویرو تسی بھی اللہ دے گھراں دا خیال کریا کرو، مسجد دیاں صفائیاں کریا کرو، مسجد دے واش روم صاف کریا کرو۔ اللہ دی قسم تسی مسجد دے واش روم صاف کرنا شروع کر دیو، تانوں اتنا سکون آئے گا، اتنا سکون آئے گا، تسی اللہ اکبر سوچو گے کہ یار واقعہ تانی زندگی دے اندر سکون آ گیا ہے۔ اللہ دے گھراں دیاں صفائیاں کرنیاں تسی شروع کر دو، عزت والے بن جاؤ گے، کامیاب ہو جاؤ گے، مقام والے ہو جاؤ گے۔ اس بی بی دی کولے دنیا دی کوئی دولت نہیں، لیکن اللہ دے کر دا خیال کیتا ہے۔ او لوگو ایمان دی دولت دل دے اندر ہے، دنیا دی دولت دل دے اندر نہیں۔ اللہ پاک نے اس بی بی نو دنیا دے اوپر ہی کامیاب کر دیتا ہے۔
اللہ اکبر اللہ اللہ۔ اے بی بی دنیا دے اوپر عزت والی بن گئی، مقام والی بن گئی۔ آقا علیہ الصلوۃ والسلام نے جس بی بی واسطے دعاواں کیتیاں، بی بی کنی شان والی ہوئے گی۔ جس نبی نے لوگوں اس بی بی واسطے دعاواں کیتیاں، اللہ دی قسم خود امام اعظم ہے، خود اتنی عظمت والے شان والے، کیوں نہ پھر میرے نبی دیاں دعاواں قبول ہون۔ اللہ پاک نے میرے نبی نو مقام ہی انہاں تا کیتا ہے، شان ہی انہاں تا کیتا ہے۔ اللہ پاک نے فوراً ہی میرے پیغمبر دیاں دعاواں قبول کیتیاں تے بی بی نو لوگوں جنتی بنا دیتا ہے۔ اللہ اکبر اللہ اللہ۔ صحیح البخاری دی حدیث ہے۔ اور میرے ویرو میں اپنے کولوں باتاں نہیں کر رہا، اللہ اکبر، اپنے کولوں باتاں کرن دا قائل نہیں، جھوٹے قصے سنان واسطے نہیں آیا، کہانیاں سنان واسطے نہیں آیا، بلے شاہ دے شعر سنان واسطے نہیں آیا، میں سنان آیا تے رب دا قرآن سنان آیا، میں سنان آیا تے نبی دا قرآن سنان واسطے آیا، اللہ دے قرآن دیاں آیتاں سنان واسطے آیا، نبی پاک دیاں حدیثاں سنان واسطے آیا۔ اور میرے ویرو تسی کامیاب بننا چاہندے ہو تے 5 وقت دے نمازی بن جاؤ، اللہ دے گھراں دا خیال کرن والے بن جاؤ، غریباں دے نال محبتاں کرن والے بن جاؤ، اپنے دلاں دے اندر تقوی اختیار کر لو، اپنے دلاں دے اندر پرہیزگاری اختیار کر لو، دنیا دے اوپر بھی کامیاب ہو جاؤ گے، آخرت دے اندر بھی کامیاب ہو جاؤ گے۔ کل قیامت دا دن ہوئے گا، نبی پاک دا پڑوس مل جائے گا۔ اللہ اکبر اللہ اللہ۔ گھیرا میرا نبی نشان والا جیدہ پڑوس ملے گا، آخری باتاں تے میرا سلام ہے۔ اللہ اکبر اللہ اللہ۔ آؤ لوگوں سنو کہ سونا لال حلیماں دا، سونا لال حلیماں دا، سونا بال حلیماں دا، سونا لال حلیماں دا، مکی دا یتیم آیا، مکی دا یتیم آیا، بن کے بن کے بن کے یارو غم خار یتیماں دا، سونا لال حلیماں دا، مٹڑی بولی مشک پسینہ، مٹڑی بولی مشک پسینہ، والضحیٰ رخ سارے ختم نبوت والی رب نے یارو سر تے رکھی دستارے، ختم نبوت والی رب نے یارو سر تے رکھی دستارے، پلکاں تے رب ستیا، پلکاں تے رب ستیا، آ جا آ جا آ جا، ہوئے میل کریماں دا، سونا لال حلیماں دا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن له شریک فی الملک ولم یکن له ولی من الذل وکبرہ تکبیرا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان۔ اللہ سونے سے بڑے گناہ گار، بڑے سیاکار، بڑے خطا کار، میرے مالکا سب اپنی رحمت دے نال معاف فرما۔ اللہ سونے دن رات انسان ہون دے ناتے غلطیاں خطاواں ہو جاندیاں نے، میرے مالکا میرے خالقا اپنی رحمت دے نال سارے گناہاں نوں نیکیاں دے اندر تبدیل فرما۔ اللہ انسان غلطیاں ہو جاندیاں نے، اللہ اسی انسان تو رحمان ہے، مالکا اپنی رحمت دے نال سانوں معاف فرما۔ اللہ اپنی رحمت دے نال، اللہ میرے سونے خالقا اپنی رحمت دے نال سارے گناہاں نوں نیکیاں دے اندر تبدیل فرما۔ میرے سونے خالقا اپنی رحمت دے نال سانوں معاف فرما۔ میرے مالکا اپنی رحمت دے نال سانوں معاف فرما۔ اللہ سونے سانوں معاف فرما۔ اللہ میرے مالکا میں پہلے بھی کیا ہے، اللہ میں جھوٹا ہو سکتا ہوں، جب جھوٹا ہو سکتا ہے، لیکن تیرا نبی جو بولتا بھی وہ حق کے، وہ سچے، وہ پکے۔ اللہ تو مسافر دی دعا رد نہیں کرتا۔ اللہ میں ایک دعا کرنا، اللہ میرے پیارے بھائی صدف تسیح سلفی صاحب نے اللہ سونے اور زیادہ استقامت عطا فرما۔ اللہ انہاں دے علم و عمل دے اندر اپنی رحمتاں برکتاں دا نزول فرما۔ اللہ سونے توحید دا بوٹا لگایا ہے، میرے مالکا تیرے دین دا پرچار ہو رہا ہے، اسلام دا پرچار ہو رہا ہے، اللہ اس میرے بھائی کو اور عزتاں عظمتاں شاناں عطا فرما۔
اللہ اس میرے بھائی کو اور مقام عطا فرما۔ اللہ بڑے مخلص نے، بڑے پیارے نے، عزت والے نے اور عزت کرنے والے نے، اللہ اس میرے بھائی کو اور زیادہ عزت عطا فرما۔ اللہ سونیا میرے مالکا جس طرح جس تیرے گھر کے اندر اکٹھے ہوئے ہیں، اللہ اسی طرح کل قیامت والے دن نبی پاک دے حوض کوثر دے سانوں اکٹھیاں فرما۔ اللہ اسی طرح حوض کوثر دے نبی پاک کا جام نصیب فرما۔ اللہ سونیا جنت کے اندر اعلیٰ مقام عطا فرما۔ اللہ جتنے بھی آئے نے سارے دا آنا قبول و منظور فرما۔ اللہ جو سنیا سنایا ہے اللہ قبول و منظور فرما کے آخرت واسطے ذریعہ نجات بنا۔ اللہ سارے حال تیرا فرما، اللہ سانو معاف فرما، اللہ سونیا سارے اوپر اپنی رحمتوں برکتوں کا نزول فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ اے گلان سنو بیٹھے رہو، یاسین اسلامک انشاءاللہ اور آئے نے کیمرے والے انشاءاللہ اور بھی علماء دے بیانات تو مل جان گے، اور اج والا بیان بھی انشاءاللہ مل جائے گا، اور مدثر اسلامک فیصل آباد انشاءاللہ وہ بھی آئے نے، انہوں دا کیمرہ بھی لگیا ہوا ہے انشاءاللہ انہوں تو بھی انشاءاللہ یہ بیان مل جائے گا انشاءاللہ الرحمن، اور دوسرے علماء دے بھی بیان مل جان گے۔ توحید دا کم ہو رہا ہے، علماء دے بیانات چڑھ رہے ہیں، ضرور سنیا کرو۔ اللہ پاک دے اللہ دی قسم اے لوگ بڑے خوش نصیب نے، تسی بڑے خوش نصیب ہو کہ اے لوگ علماء دیاں تقریراں ڈاؤن لوڈ کر دے، اللہ اکبر اپلوڈ کر دے نے تواڈے واسطے کہ یار سن لین اور اودے تے عمل ہو جائے۔ اللہ پاک تواڈے اوپر اپنی رحمت فرما دین گے۔ سارے بھائی بزرگ انہاں نو یوٹیوب نو سبسکرائب بھی کرن، مدثر اسلامک سینٹر اور یاسین اسلامک سینٹر انہاں نو سبسکرائب کرو، انشاءاللہ الرحمن تواڈے کول ہر ویڈیو آ جائے گی۔ السلام علیکم ورحمۃ اللہ۔